بسم اللہ الرحمن الرحیم یسألونک عن الانفال، اے محمد صلی اللہ علیہ وسلم، مجاہد لوگ تم سے غنیمت کے مال کے بارے میں دریافت کرتے ہیں۔ قل الانفال للہ والرسول، کہ کیا حکم ہے، فاتقوا اللہ واصلحوا ذات بینکم، کہہ دو کہ غنیمت خدا اور اس کے رسول کا مال ہے، تو خدا سے ڈرو اور آپس میں صلح رکھو۔ وَأَطِیعُوا اللَّهَ وَرَسُولَهُ إِن كُنتُم مُؤْمِنِین، اور اگر ایمان رکھتے ہو تو خدا اور اس کے رسول کے حکم پر چلو۔ إِنَّمَا الْمُؤْمِنُونَ الَّذِينَ إِذَا ذُكِرَ اللَّهُ وَجِلَتْ قُلُوبُهُمْ، مومن تو وہ ہیں کہ جب خدا کا ذکر کیا جاتا ہے تو ان کے دل ڈر جاتے ہیں۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، اور جب انہیں اس کی آیتیں پڑھ کر سنائی جاتی ہیں تو ان کا ایمان اور بڑھ جاتا ہے اور وہ اپنے پروردگار پر بھروسہ رکھتے ہیں۔ الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون، اور وہ جو نماز پڑھتے ہیں اور جو مال ہم نے ان کو دیا ہے اس میں سے نیک کاموں میں خرچ کرتے ہیں۔ اولئک ھم المؤمنون حقا، یہی سچے مومن ہیں، اور ان کے لیے پروردگار کے ہاں لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم، بڑے بڑے درجے اور بخشش اور عزت کی روزی ہے۔ کما اخرجک ربک من بیتک بالحق، ان لوگوں کو اپنے گھروں سے اسی طرح نکلنا چاہیے تھا جس طرح تمہارے پروردگار نے تم کو تدبیر کے ساتھ اپنے گھر سے نکالا۔ وَإِنَّ فَرِيقًا مِّنَ الْمُؤْمِنِينَ لَكَارِهُونَ، اور اس وقت مومنوں کی ایک جماعت ناخوش تھی۔ يُجَادِلُونَكَ فِي الْحَقِّ بَعْدَمَا تَبَيَّنَ كَأَنَّمَا يُسَاقُونَ إِلَى الْمَوْتِ وَهُمْ يَنظُرُونَ، وہ لوگ حق بات میں اس کے ظاہر ہوئے پیچھے تم سے جھگڑنے لگے، گویا موت کی طرف دھکیلے جاتے ہیں اور اسے دیکھ رہے ہیں۔ اس سورت دا نام سورت الانفال ہے۔ پہلی آیات دے اندر ہی لفظ انفال آ گیا، اور اس سورت دے اندر اللہ رب العالمین نے غزوہ بدر جڑا اسلام دا پہلی جنگ پیش آئی اس دا ذکر فرمایا۔ اس وجہ تو کہ اسلام دی پہلی جنگ آئی، پہلا مارکا ہا، تے کچھ ایسے مسائل ہاں جنہ تو لوگ واقف کوئی نہ، اللہ پاک نے اس مسائل دا حل، اس مسائل اللہ پاک انہوں وہ بیان فرمائے ہیں۔ اور اس سورت دا نمبر سورت الفاتحہ تو بعد 8واں نمبر ہے، اور نزول دا یعنی اترنے دا اس دا نمبر جڑا ہے وہ 88 نمبر ہے۔ اس تو پہلے 78 صورتیں جڑیاں وہ اتر چکیاں، اے اللہ پاک نے اس نو نازل فرمایا۔ اور انفال مفسرین لکھتے ہیں انفال جمع ہے نفل دی، یعنی کہ جس طرح فرض پڑھ دیاں فرض تو بعد نوافل ہیں اضافی، نفل دا میں دا اضافہ زیادہ، یعنی کہ زیادہ جڑا کم ہے، تو او مال غنیمت جڑی آئی وہ یعنی کہ جہاد تا ایک کلمت اللہ یعنی اللہ پاک دا اعلان آ لڑنا، اور جڑا مال غنیمت جمع ہو ویندا او یعنی اضافی مال آ او اتے انفال یعنی نفل جڑا اتے کم جمع ہو ویندا ہا۔ تے اللہ رب العالمین نے غزوہ بدر دا ذکر فرمایا ہے، اور بدر کیونکہ ایک آدمی دا نا ہا، جڑا اس جگہ دا نا ہے بدر، ایک آدمی دا نا ہا بدر بن قیس، اور اس نے اتھے ایک کنواں بنایا، پانی والا کنواں کھودیا، اور اس کنویں دا نام بھی اس بندے دی وجہ تو بدر رکھا گیا، اور اس کنویں دی وجہ تو پھر اس پورے علاقے دا نا ہی بدر پہ گیا۔ جویں کئی علاقے ہوندے کسی آدمی دا نا ہوئے اس آدمی دی وجہ تو ہی اس گاؤں دا یا علاقے دا نا ہو ویندا، اس بندے دی وجہ تو اس علاقے دا نا بدر ہو گیا۔ اور بدر دے اندر پیچھے پڑھ کے بھی آیا کہ 313
مسلمان ہان اور مقابلے دے اندر 1000 کافر آن، کوئی 313 دا 1000 دے نال مقابلہ بظاہرن جڑدا کوئی نہیں ہے، لیکن اللہ رب العالمین نے مدد فرمائی آئی اور 313 دے کول ساریاں 8 تلواراں تے 6 زراں اور 2 گھوڑے اور کوئی چند ایک مطلب ہور بھی دیاں تلواراں تے اس طرح دیاں چیزاں ہان، اور ادھر کافراں دے کول 1000 کافر آن تے اتنی ہی تلواراں بھی آن، اتنے ہی گھوڑے بھی آن اور اتنی ہی اٹھ بھی آن، تے اللہ رب العالمین نے انہاں لوگاں دی مدد فرمائی۔ اور حضور علیہ السلام جدو اس اپنی جماعت نو لے کے گئے اور اتھی ڈیوٹیاں لگ گئیاں، کچھ جنگ دے اندر شریک ہوئے اور کچھ گناہ دے مطلب پچھے کھان پکان دا، کپڑے دھون دا، باقی انتظامات پچھو جس طرح فوجیں دی ترتیب ہوندی ہے اس طرح ترتیب دیتی گئی ہے۔ تو جیڑے جدو جنگ ختم ہوئی تو اللہ پاک نے اس جنگ دے اندر مسلمانہ دی مدد فرمائی، 70 کافر مارے گئے اور 70 کافر گرفتار ہوئے، باقی جڑے آن وہ نس گئے، اور مسلمان صحابہ کرام کو 14 صحابہ کرام جڑے شہید ہوئے، اور کافر جدو نس گئے تو مال غنیمت دے اندر جڑا مال آئی انہوں دے کول او بھی وہ چھوڑ کے نس گئے۔ جدو مال غنیمت جمع ہویا اور یہ مال غنیمت ہوندہ ہے فرمایا اس دے 5 حصے ہوندے ہیں، اور 5واں حصہ جڑا ہے وہ حضور علیہ السلام دے قریبی رشتہ دار اور جڑے عام مساکین یتامین ہوندے انہاں تے تقسیم کیتا ویندا، باقی 4 حصے جڑے وہ مجاہدین تے تقسیم کیتے ویندے۔ تے مسلمانہ دا آپس دے اندر کوئی تھوڑا جہا اختلاف ہویا کہ جڑا مال غنیمت ہے جڑے لڑن والے آن انہاں آکھیا کہ یہ صرف ساڈا حق ہے، ساڈے تے تقسیم ہونا ہے، کیونکہ وہ جڑے پیچھے بیٹھے ہیں وہ پکا رہے ہیں اور کپڑے دھو رہے ہیں، انہاں دا اس دے اندر حصہ کوئی نہیں ہے۔ تو انہاں آپس دے اندر آکھیا با نہیں، اے حضور ساڈے اندر موجود ہیں، اس مسئلے دا حل حضور علیہ السلام دے کول پوچھ دیاں کہ یہ کیویں تقسیم ہونا ہے۔ اللہ پاک نے اس دے بارے ارشاد فرمایا یسألونک عن الانفال، سوال کرتے ہیں تجھ کو، یعنی کہ مجاہد جڑے آن وہ حضور علیہ السلام تے سوال پہ کر دیں، اے محمد صلی اللہ علیہ وسلم مجاہد لوگ تم سے غنیمت کے مال کے بارے میں دریافت کرتے ہیں، قل الانفال للہ والرسول، کیا حکم ہے، یعنی اس دے بارے ساڑھے واسطے کے حکم ہے، فاتقوا اللہ واصلحوا ذات بینکم، کہہ دو کہ غنیمت خدا اور اس کے رسول کا مال ہے، تو خدا سے ڈرو اور آپس میں صلح رکھو، یعنی یہ جڑی غنیمت اکٹھی ہوئی ہے، مال جمع ہویا ہے، یہ اللہ اور اللہ دے رسول دا مال ہے جویں اس نو او تقسیم کرے سن۔ وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ إِن كُنتُم مُؤْمِنِينَ، اور اگر ایمان رکھتے ہو تو خدا اور اس کے رسول کے حکم پر چلو، کیونکہ اس تو پہلے کوئی جہاد کوئی مارکا ہویا کوئی نہ، انہاں لوکاں نوں صحیح مسائل تو پتہ کوئی نہ کہ اے مال غنیمت ہو کیویں تقسیم ہوندا ہے۔ اللہ پاک نے اس پہلے مارکے دے اندر اس مال دا تقسیم دا اللہ پاک نے طریقہ کار ہو انہاں لوکاں نوں سمجھایا۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، مومن تو وہ ہیں کہ جب خدا کا ذکر کیا جاتا ہے ان کے دل ڈر جاتے ہیں۔ اگے اللہ پاک نے مومنین دے جڑے پکے مومن ہیں، سچے مومن ہیں، انہاں نے اللہ پاک نے کچھ صفتاں بیان فرمائیاں، صفات بیان فرمائیاں۔ پیچھے اللہ پاک فرمایا اگر تسی ایمان رکھتے ہو خدا اور اس کے رسول کے حکم پر چلو، تو مومن کون ہیں؟ انما المؤمنون الذین اذا ذکر اللہ، مومن تو وہ ہیں کہ جب خدا کا ذکر کیا جاتا ہے، یعنی جدو قرآن پڑھیا جاتا یا اللہ دیاں آیتاں پڑھیا جانیاں رب دا ذکر ہوندا تا کہ ہوندا ہے وجلت قلوبہم، تو ان کے دل ڈر جاتے ہیں، یعنی انہاں دے دل دے اندر ایک خوف پیدا ہوندا ہے اور وہ اللہ لے پاسے کیوں ہو ویندے متوجہ ہو ویندے۔ دوسری نشانی وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا، اور جب انہیں اس کی آیتیں پڑھ کر سنائی جاتی ہیں تو ان کا ایمان اور بڑھ جاتا ہے، یعنی جدو اللہ دیاں آیتاں اللہ دا ذکر مومنہ دے سامنے ہوندا ہے تو مومنہ دے ایمان دے اندر اور اضافہ ہوندا ہے، ایمان دے اندر ترقی ہوندی ہے اور دل دے اندر ایک محبت پیدا ہوندی ہے۔ جڑے پکے سچے مومن ہیں رب دی ذات تے ایمان رکھدے ہیں، اور کئی ایسے لوگ بھی ویکھے ہیں مجالس دے اندر، محفلاں دے اندر، مساجد دے اندر، پروگرامات دے اندر، یعنی دینی محفلاں دے اندر وہ اپنیاں گچکلیاں مچائی بیٹھے ہوندے، آندا اس پاسے خیال ہی نہیں ہوندا تے وہ مومن نہیں ہیں۔ قرآن دی اس آیت دے مطابق
وہ पक्के मोमिन नहीं हैं। पक्के मोमिन वो हैं जो कुरान या अल्लाह दी आयतां अल्लाह दा जिक्र होंदा है तो उन्हां दा ईमान की होंदा होर वधदा है, ईमान दे अंदर इजाफा होंदा है, ईमान दे अंदर तरक्की होंदी है। तो जिन्हां लोगों का कुरान पढ़न की वजह तो या अल्लाह का जिक्र सुनने की वजह तो इस्लाम और दीन की गल सुनने की वजह तो ईमान के अंदर इजाफा नहीं होंदा बल्कि उन्होंने दिल तंग पाते हैं तो वह पक्के मोमिन नहीं हैं। अल्लाह फरमा रहा है कि वह पक्के मोमिन नहीं हैं। पक्के मोमिन वो हैं जिन्हां दा ईमान होर वधदा है। ये दूजी निशानी। तीसरी निशानी जिहड़े पक्के मोमिन हैं वो कौन हैं? वो क्या करते हैं? व अला रब्बिहिम यतवक्कलून, और वो अपने परवरदिगार पर भरोसा रखते हैं, तवक्कल रखते हैं। तवक्कल इंज नहीं है कि असबाब का इस्तेमाल न करना, असबाब दा जिहड़ियां चीज़ां अल्लाह पाक बनाइयां हैं असबाब का इस्तेमाल करके वत यकीन अल्लाह की ज़ात ते कर लेना, यानी असबाब नूं इस्तेमाल करके उसका नतीजा अल्लाह की ज़ात ते छोड़ देना कि नतीजा चाहे अच्छा आवे चाहे बुरा आवे ये मेरे अल्लाह पाक ने कीता है। इस चीज़ का नाम है तवक्कल। और असबाब ना इस्तेमाल करना ये जायज़ नहीं है। असबाब नूं इस्तेमाल करना इस्लाम के अंदर फरमाया जायज़ है। और अगे के निशानी फरमाई गई, त्रै हो गई। चौथी निशानी जिहड़े पक्के मोमिन हैं अल्लाह पाक ने उन्हां दी के फरमाई है वो के करते हैं? अल्लज़ीना युकीमून अस्सलाह, वो जो नमाज पढ़ते हैं, यानी कि शरीयत के मुताबिक वो नमाज पढ़ते हैं जिस तरह इस्लाम ने हुक्म दिता, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिस तरह नमाज पढ़ने का हुक्म दिता और आप दी असहाब आप दी आल ने नमाज पढ़ के विखाई है। फरमाया इस तरह वो 5 टाइम की नमाज के करते हैं, पाबंदी दे नाल, वक़्त दे उत्ते, टाइम दे नाल और जमात दे नाल पाबंदी नाल नमाज अदा करते हैं। ये लोग कौन हैं? ये पक्के मोमिन हैं। और अगली निशानी अल्लाह पाक के फरमाई व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून, और जो माल हमने उनको दिया है उसमें से नेक कामों में खर्च करते हैं, यानी कि कंजूसी नहीं करते हैं। ये मोमिना दी पहचान है। फरमाया वो के करते हैं? जेड़ा माल असा उन्होंने अता फरमाया है उस दे विचों के करते हैं? नेक कम्मां ते बुरे कम्मां ते नहीं हैं। अपनी वाह वाह बढ़ाने वास्ते तो लोग बड़े बड़े बुराई ते भी ला छुड़े नहीं हैं। फरमाया वो नेक कम्मां ते अल्लाह दी रजा वास्ते मोमिना दी ये निशानी है कि वो नेक कम्मां ते अल्लाह दी रजा वास्ते अल्लाह पाक दे दिते हुए माल दे विचों खर्च करते हैं। कई मुफस्सिरीन व मिम्मा दा जेड़ा तर्जमा और तफसीर करते हैं वो ये भी लिखी गई है कि फरमाया इस तो मुराद सिर्फ माल नहीं है, इस तो मुराद फरमाया इंसान दी ज़बान भी है, यानी ज़बान अल्लाह पाक दिती हुई उसमें अल्लाह पाक इल्म अता फरमाया तो ज़बान दे नाल दूजिया लोगों नूं फायदा पहुँचा रहा। और अगर उस दे कोल फरमाया ताकत अल्लाह पाक अता फरमाई हुई है तो वह ताकत दे नाल उसनूं दूए इंसानां नूं फायदा पहुँचा रहा। अगर उसनूं अल्लाह पाक अकल सलीम अता फरमाई है, यानी कि उसकी अकल बड़ी अच्छी है, बड़ी तेज़ है, तो वह अपनी अकल के मुताबिक दूजे लोगों को फायदा पहुँचा रहा। ये भी फरमाया एक माल का सदका है, तकसीम किया जा रहा। नेक कम्मां दे उत्ते अपनी अकल नूं इस्तेमाल कर रहा, नेक कम्मां दे उत्ते अपनी जबान नूं इस्तेमाल कर रहा, नेक कम्मां दे उत्ते हथन पैरन यानी कि जिस्म दे किसी हिस्से नूं भी इस्तेमाल कर रहा। फरमाया ये सारे लोग इस दे अंदर आ वैंदे हैं कि नेक कम्मां दे उत्ते के करते पे हैं? खर्च करते पे हैं। उलाइका हुमुल, उन्हां तक अल्लाह पाक हुण रिजल्ट करता पिया है कि उन्हां दियां निशानियां मोमिनां दियां निशानियां दस के हुण अल्लाह पाक अगे उन्हां दा नतीजा कढ़िया। उलाइका हुमुल मुमिनून हक्का, यही सच्चे मोमिन हैं। ये बिल्कुल अल्लाह पाक फरमाया व पक्के मोमिन हैं, इन्हां दे अंदर कोई किसी किस्म का शक नहीं है। उन बंदा जबान दे नाल बताता रहे कि मैं भी मोमिन हाँ तो मैं भी मोमिन हाँ, इन बंदा मोमिन हो नहीं बन सकता। मोमिना दी निशानियां हुण अल्लाह पाक ने बयान फरमाइयां कि ये सच्चे मोमिन हैं। और इन्हां वास्ते अल्लाह पाक एक तैयार करके रखा है, लहुम दरजातुन इंदा रब्बिहिम, और इनके लिए परवरदिगार के हाँ बड़े बड़े दर्जे हैं, यानी जन्नत के अंदर अल्लाह पाक इन्हां दे वास्ते बड़े बड़े दर्जे जन्नतुल फिरदौस के अंदर बना के रखे हैं। व मगफिरतुन व रिज़्कुन करीम, और इज्जत की रोज़ी और बख्शिश और इज्जत की रोज़ी है, यानी इन्हां दे वास्ते अल्लाह पाक ने बख्शिश भी रखी है और जन्नत के अंदर अल्लाह पाक ने बड़े बड़े महल और बड़ी बड़ी रोज़ी अल्लाह पाक को इन लोगों वास्ते तैयार करके रखी है। अगे अल्लाह रब्बुल आलमीन क्योंकि पहला मर कहा, पहला जिहाद आ, और कई लोग मतलब इस तो कतरैंदे आन कि मतलब लड़ाई कोई अच्छी चीज़ नहीं है, लड़ना मुज़ाकरात दे नाल गल हो बंदे तो अच्छा काम है। हालांकि तबन जंग तो डरना या तबीयत मतलब भी बंदे दी नहीं मनदी पई है, तबन किसी चीज़ तो डरना
یہ کوئی مطلب اسلام دے اندر بری چیز نہیں ہے، اچھی چیز ہے۔ موسیٰ علیہ اس دے اندر ایمان دے اندر کوئی زد نہیں پوندی کہ ایک بندہ ویکھو جی لڑائی تو ڈر گیا یا بدر تے وین لگے آن تے کوئی صحابہ ڈر گئے آن، اس دے اندر ایمان دے اندر کوئی فرق نہیں پوندا۔ اگر فرق پوندا ہوندا کسی چیز تو ڈرنے دے نال تے موسیٰ علیہ السلام نو اللہ پاک حکم دیتا کہ اے میرا پیغمبر جڑی تیرے ہاتھ دے اندر لاٹھی ہے نا اس نو زمین تے سٹ۔ موسیٰ علیہ السلام جدو پہلی واری سٹی نا زمین تے او سب بن کے بھج وگیا تے موسیٰ علیہ السلام دوے پاس نس کے بھج وگے، ڈر گئے، اتنا ڈرے کہ موسیٰ علیہ السلام بڑے دور نکل گئے۔ اگر ایمان دے اتے کوئی فرق پوندا ہوندا تے نبیاں تو زیادہ ایمان کہندا مضبوط ہے، پیغمبراں تو زیادہ مضبوط ایمان دنیا دے اتے کسے دا نہیں ہے۔ تے کسی چیز تو طبعاً ڈرنا ایمان دے اندر کوئی فرق نہیں پوندا، سب تو ڈرنا یہ جائز ہے، ڈرنا بھی چاہیے ہے، اور اسی طرح کسی اور زہریلی چیز تو دشمن تو ڈرنا اے مسلمان دے ایمان دے اتے کوئی فرق نہیں پوندا۔ اے طبیعت دے اندر ہوندا ہے کہ انسان دی طبیعت دے اندر ایک ڈر خوف اللہ پاک نے بنایا ہوا ہے۔ اس واسطے پہلا مارکا تے کچھ لوگ مطلب اس چیز تو خوف کھا گئے کہ لڑائی کوئی اچھی چیز نہیں ہے، تے او اللہ پاک نے اس دا ارشاد فرمایا کما اخرجک ربک من بیتک بالحق، ان لوگوں کو اپنے گھروں سے اسی طرح نکلنا چاہیے تھا جس طرح تمہارے پروردگار نے، یعنی حضور علیہ السلام نو اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے حجرے دے وچ اللہ پاک نے فرمایا کہ تہن بھی انجے ہی نکلنا چاہیے دہائی جس طرح پروردگار نے تم کو تدبیر کے ساتھ اپنے گھر سے نکالا، یعنی حضور علیہ السلام نو اللہ پاک نے اپنی تدبیر دے نال جس طرح اپنے گھر دے وچوں یعنی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے حجرے دے وچوں اللہ پاک نے لڑائی واسطے اپنے محبوب نو کڈیا۔ اللہ پاک فرمایا تہن بھی انج ہی نکلنا چاہیے، ہی اختلاف نہیں ہونا چاہیے۔ وَإِنَّ فَرِيقًا مِّنَ الْمُؤْمِنِينَ لَكَارِهُونَ، اور اس وقت مومنوں کی ایک جماعت ناخوش تھی، یعنی آپس کے اندر کچھ اختلاف ہو رہا، لڑائی تو ڈر رہے ہیں کہ اتنے کافر ہیں، ہزار ہیں، اسی 313 ہاں، یعنی کہ دل دے اندر ایک خوف پیدا ہا۔ یجادلونک فی الحق، وہ لوگ حق بات میں اس کے زیر ہوئے، بعد ما تبین کانما یساقون الی الموت وهم ینظرون، زیر ہوئے پیچھے تم سے جھگڑنے لگے گویا موت کی طرف دھکیلے جاتے ہیں اور اسے دیکھ رہے ہیں، یعنی انہوں نے پتہ لگ گیا کہ موت بالکل سامنے کھڑی ہے، یعنی کہ ایک بندے نے پتہ ہوئے کہ میرے سامنے 10 بندے ہیں اور 10 دے کول اسلحہ بھی ہے، بندوقاں بھی ہیں، تلواراں بھی ہیں، تو میں ایک بندہ اور میرے کو صرف ایک تلوار یا ایک سوٹی ہے، تو ظاہری گل ہے بندے نے پتہ ہونا کہ میں موت دے منہ دے اندر ہی ویندا پیا، بچنے والی میرے چانس ہو کوئی نہیں ہے۔ تو انہیں بھی ایک بار انج ہی سمجھا کہ وہ ہزار ہیں اور انہوں نے کول اسلحہ ہے، لیکن اللہ پاک نے مدد ان فرمائی کہ کافراں نو شکست دے چھوڑی اور مسلمانہ دی مدد فرمائی۔ اور اس غزوہ بدر دے اسباب کے آن کیوں جنگ ہوئی، اس دی نوبت کیوں آئی، وہ اللہ پاک نے اگلے انشاءاللہ اسی صورت دے اندر اللہ پاک نے بیان فرمایا۔ اللہ پاک قرآن پڑھن سمجھن اور عمل کرن دی توفیق عطا